نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا حق العبادی علی اللہ اللہ یعذبہم، جدو بندے اللہ دے عبادت گزار بن جان اور اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہران، فرمایا کہ پھر بندیاں دے ذمے اللہ دے ذمے بندیاں دا حق اے وے اللہ یعذبہم کہ اللہ انہاں نو عذاب نہ کرے بلکہ انہاں نو معاف کر کے اپنی جنت دا مالک بنا دے۔ اللہ اکبر کبیرہ۔ وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون۔ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک فرمایا من مات وہو یعلم انہ لا الہ الا اللہ دخل الجنہ، فرمایا کہ جڑا بندہ فوت ہو گیا اس حال دے اندر کہ او لا الہ الا اللہ پڑھن والا اور اس عقیدے تے اس جملے تے جناب دل دی گہرائیاں دے نال عمل کرن والا سی، فرمایا یا داخل الجنہ، اللہ رب العالمین اس بندے نو جنت دا داخلہ عطا فرمان گے۔ من مات وہو یعلم انہ لا الہ الا اللہ داخل الجنہ۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پہلی امتاں دے اندر ایک شخص ایسا گزریا جڑا بڑا گنہگار سی، بڑا ہی گنہگار سی۔ اے موت دا وقت قریب آیا تے سوچو بیچار دے اندر پہ گیا کہ میری کوئی نیکی بھی ہے، کوئی میرا خیر دا کم بھی ہے، کوئی میرا اچھا عمل بھی ہے۔ بڑا سوچو بیچار کیتا، انہوں کوئی اپنی نیکی نظر نہ آئی۔ اللہ اکبر کبیرہ۔ اے اپنے بچیاں نو آندا اے میرے بیٹے ہو جدوں میں فوت ہو جاواں تے میری لاش نو دفنانا نہیں دے بلکہ اس نو اگ دے اندر جلا کے میری ہڈیاں انہاں نو جناب پیس کے اس نو ہواواں دے اندر اور دریاواں دے اندر بکھیر دینا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بیٹیاں نے اپنے باپ دی وصیت تے عمل کر کے اسی طرح اے دے لاشے نو جلا کے کچھ دریا دے اندر بہا دیتا، کچھ ہواواں دے اندر اڑا دیتا۔ اللہ رب العالمین تے قادر مطلق نا، اللہ رب العالمین نے اے دی لاش نو، اے دی جناب اے دے ذرات نو، اے دے جسم دے حصیاں نو اکٹھا فرمایا، اس نو دوبارہ زندہ فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے بندے اے دسنا اے کام تو کیوں کیتا ہے، اے عمل تو کیوں کیتا ہے، اپنے بیٹیاں نو اے وصیت کیوں کیتی کہ میری لاش نو دفنانا نہیں جے بلکہ جلا کے راکھ بنا دینا ہے۔ تے اے بندہ آندا اے اللہ میں ڈر گیا سی کیونکہ میرے کول کوئی نیکی نہیں سی، کوئی خیر والا اچھا عمل نہیں سی۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ تیرے تو ڈر کے میں اے عمل کیتا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اے میرے بندے تیری ایک نیکی ایسی ہے جو تیرے سارے گناہاں تے وزنی ہے، او نیکی اے ہوئی توحید والی نیکی، اسلام والی نیکی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دوسری حدیث دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت نو اللہ دی عدالت دے اندر ایک بندہ پیش کیتا جائے گا جدے 99 دفتر برائیاں والے ہون گے اور اے دفتر اے رجسٹر بھی اتنے بڑے بڑے ہون گے کہ حد نگاہ اے جناب رجسٹر اور دفتر ہون گے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ اے دے کول ایک ہی نیکی ہوئے گی، اے بندہ مایوس ہو جائے گا، پریشان ہوئے گا کہ آج میری نجات ناممکن ہے۔ اللہ رب العالمین فرمان گے اے میرے بندے میں آج دے دن کسے تے ظلم نہیں کرانگا اور تیرے تے بھی ظلم نہیں ہوئے گا۔ اے دے 99 برائیاں والے دفتر ترازو دے
دے ایک پلڑے دے اندر رکھ دیتے جان گے اور اے جی ایک نیکی جو ایک چھوٹے جے کاغذ دے ٹکڑے تے ہوئے گی اے ترازو دے دوسرے پلڑے دے اندر رکھ دیتی جائے گی. نبی علیہ السلام نے فرمایا کہ اے دے 99 برائیاں والے دفتر اس ایک نیکی دے مقابلے دے اندر ہلکے پہ جان گے. اور نیکی کیڑی ہوئے گی؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ.